اج دا یہ موضوع میری کنڈ دے پیچھے لگا ہویا بینر تسی پہ ویدے ہو، حضور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شان ہے۔ اور یہ مہینہ چونکہ آپ دی وفات دا مہینہ، اس مناسبت نال اس مہینے وچ تمام مسلمان الحمدللہ صدیق اکبر دی شان دے اتے جلسے رکھ دے ہوندے نے۔ ساڈا اج دا اے جلسہ بھی اسی سلسلے دی ایک اہم کڑی ہے۔ میں تواڈے سامنے اللہ پاک دے کلام دے وچوں ایک جملہ تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ اللہ تعالیٰ پہ فرمائندہ کنتم خیر امت اخرجت للناس، اے میرے نبی دی امت تسی ساریاں امتاں نالوں اچھی امت ہو جنہاں نوں اللہ تعالیٰ نے لوکاں دی خاطر پیدا کیتا۔ اس امت پوری دی شان بیان کیتی گئی ہے۔ یہ ساری دی ساری امت اپنے تو پہلے والیاں ساریاں امتاں نالوں اچھی امت ہے۔ اتھوں ہی اسے آیت تو ہی ساڑھے علماء اپنی کتاباں چ لکھیا بھئی اس امت دا گمراہی دے اتے ہکٹھیاں ہو وینا ناممکن ہے، کیونکہ اللہ تعالیٰ اس امت نو سب تو اچھی امت پیادا۔ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا دا فرمان صحیح بخاری چ موجود ہے، آپ نے فرمایا نحن السابقون نحن الاولون الآخرون، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اسی اول بھی ہاں تے اسی آخر بھی ہاں۔ تو اول کمیں مطلب اے وے کہ دنیا دے اندر آن دے اعتبار نال نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ختم نبوت اور آخری نبی ہون دے پیش نظر اے امت سب تو آخری امت ہے، اور جنت دے وچ جان دے پیش نظر اے امت سب تو اول امت۔ تو اسی آخری بھی ہاں تو مورلے بھی ہاں، چھیکڑے دنیا دا آن وچ تو مورلے جنت وچ جان وچ۔ اے کنتم خیر امت دن، تم بہترین امت ہو، اے اس امت دی شان بیان ہو۔ اور یہ پوری امت آج تک اور قیامت تک آن والی امت دے بارے چ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا طوبیٰ لمن رآنی، جس میں نے ڈٹھا اس نے مبارک ہوئے، وطوبیٰ سبع مرات لمن لم یرنی وآمن بی، اس بندے نے 7 واری مبارک ہوئے جس میں نے نہیں ڈٹھا وات بھی مان لیا۔ پوری امت اس مبارک دی حقدار ٹھہری اس محبوب نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی امت دے وچ داخل ہونا، بھاویں صحابی دی حیثیت نال ہوئے، بھاویں بعد وچ آن والی اور ساڑھے جیسی گناہگار امت دے حوالے نال ہوئے، اس امت دا ہر فرد حضور دی مبارک دا حقدار ہے۔ آقا آپ پہ مبارکہ دیں دے۔ اسی طرح آقا کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان جامع ترمذی وغیرہ دے وچ موجود ہے، ان اللہ لا یجمع امتی علی دلالت، اللہ تعالیٰ میری امت نو گمراہی دے اتے کدی جمع نہ کرسی۔ لن تجتمع امتی علی دلالت، میری امت کدی گمراہی دے اتے جمع نہ ہو سی، اللہ جمع نہ کرسی، امت جمع نہ ہو سی۔ یاد رکھو اس امت دا متفقہ فیصلہ یا اس امت دا اکثریتی فیصلہ عقائد دے اعتبار نال کدی غلط نہ ہو سی۔ اس سے واسطے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ اذا رأیتم الاختلاف، جس وقت تسی امت دے وچ اختلاف دیکھو، فعلیکم بالسواد الاعظم، ہمیشہ وڈے گروہ دے نال ہو ونجے آئے میری امت دا چوکھا گروہ کدی غلط نہ ہو سکتا۔ فَإِنَّهُ مَنْ شَزَّ فِي النَّارِ، یہ سنن ابن ماجہ حدیث ہے، جس نے میری امت دے وڈے ٹولے نے وڈے گروہ نو چھڑ دیتا، اللہ تعالیٰ اس نے دوزخ وچ وگیا سی۔ ہر بندہ تے بیٹھے اس گل نو اگلی نو نہ سمجھ سکسی، بس آنے کی کنا پتہ لگ گئے بھئی ایس مسئلے دے ہوتا امت دی اکثریت دا کے عقیدہ۔
لیکن پڑھے لکھے بندے تو سمجھ سکتے ہیں. میرے محترم یاد رکھو، اے پتہ کرنا ہوئے نا بھی ایس مسئلے اتے امت متفق ہے کہ کوئی نہ، رجسٹر لے کے حاضری لاؤن نہ بے بنیا ہے تو آڈے کو حاضری نہیں نبدی. جس مسئلے دے اتے مشہور علماء لکھیا ہوئے نا بہے جتے امت پوری دا اتفاق ہے مان لے آئے، اجماع نو ڈھونڈن دا اے او طریقہ نے. امام نووی بھی پہ آدھے ہون، علامہ جلال الدین سیوطی بھی پہ آدھے ہون، شیخ عبدالحق محدث دہلوی بھی پہ آدھے ہون، امام اہل سنت سے احمد رضا خان بریلوی رحمت بھی پہ آدھے ہون. انہاں 5-6 بندیاں لکھ چھوڑیا نا جس مسئلے رہے ادھے تے پوری امت متفق ہے، اے فرما چھوڑن تے تو بندہ بنی مان لیں. بچو لچ گڑتیاں فلانا بچ ہے کہ کوئی نہ، یہ چکر مرزا قادیانی بھی چلائے ہوئے نے. بالکل مرزا قادیانی میں نا لے کے پیدے سے نا امام احمد بن حنبل دا نا لیندا با فلانے اجماع وچ امام صاحب شامل کوئی نہ، باقی سارے متفق ہون پہ میں نہ مندا. یہ مرزا قادیانی علی روش ہے، بے ایمان نہ ہومی. جتھے اے چند بندے بول جانا بیٹھے اجماع ہے، جے تیرا ایمان سلامت ہے تو ہتھے سر نوا چھوڑی. میں بہت بڑی سٹ ماری ہے اگر کسی نے سمجھ پہ آندی ہوگا. آج کل گمراہی دی بہت بڑی سیڑھی ہے لوگ ڈھونڈی ہوئی اور یہ خالص قادیانی رستہ. اے اس امت دی شان میں پیدا سے نا، اے امت گمراہی تے متفق نہیں ہو سکتی. کنتم خیر امت اخرجت للناس. اس امت دے وچوں، یہ تو ساری امت دی شان ہے نا، اس امت دے وچوں کہنڈی چوکھی شان ہے. ہن اتے تے ٹرو، اس امت دے وچوں نبی پاک دیاں صحابہ یاراں دی شان سب تو اچھی ہے. جس وقت اسی لفظ اصحاب بول دیں تو وچے اہل بیت بھی شامل ہوندے نے، کیونکہ اصحاب دا لفظ وسیع ہے، لہذا اے لفظ مختار کر لیا جاندہ، اختیار کر لیا جاندہ. حضور دے صحابہ اور اہل بیت اس امت دے وچوں سب تو اچھیاں ہستیاں. امت چنی ہوئی امت ہے، اللہ دی پسندیدہ امت ہے. اس امت دے وچوں مزید پسند کیتے ہوئے بندے نبی پاک دے صحابہ. جڑی میں اگے حدیث سنائی ہے وہ دے وچ بھی یہ گل موجود ہے کہ طوبیٰ لمن رآنی، خوشخبری ہوئے اس بندے نو جس میں ڈٹھا. اسی طرح مسلم شریف حدیث دی ایک معتبر کتاب ہے، اس دے اندر ایک حدیث موجود ہے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم پہ فرماندن لن تمس النار مسلمن رآنی اور رآ من رآنی. او مسلمان کدی دوزخاں چ نہ ویسی جس میں ڈٹھا ہوئے یا میں تکن والے نو ڈٹھا ہوئے. اسلام دی حالت وچ صرف ایک اکھ نبی پاک علیہ السلام نو تک لینا، زیارت کر لینی، دیدار کر لینا، او ایک کیڑا کرنٹ ہے جڑا اس بندے چ آ ویندا، وہ بندہ ہن دوزخاں چ نہیں جا سکدا. پتہ چل گیا کہ علم تے تعلیم دا بھی اپنا مقام ہے، اس دی عظمت دے اگے بھی اسی سر نوینے ہاں، لیکن دیدار مصطفیٰ جیسی نعمت دنیا دے اندر اور کوئی نہیں. اسی طرح ایک حدیث چاہتا بخاری وغیرہ مسلم وغیرہ حدیث ہے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا خیر القرون کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم. سب تو بہتر زمانہ میرا زمانہ، بات انہاں دا زمانہ جنہ میرے زمانے آلیاں دے نال اگے جڑے بندے جڑے، بات جڑے انہاں نال اگو جڑے. سمجھ آ گئی نا بھئی اے جوڑ اگے تے ٹردہ ویسی. جیوں جیوں نبی پاک دے کوئی نیڑے ویندا اتنا اتنا او دا رتبہ اچا ہوندا، جیوں جیوں نبی پاک علیہ السلام تو پچھیر پئی ہوندی ہے، قیامت دے نیڑ پئی ہوندی ہے، انہیں آر فتنے پہ ود دے. یاد رکھنا جویں جویں حضور دے نیڑے کوئی ہو سی
انیا دا رتبہ اچا ہو سی. یہ میں مجموعی گل پیا کرے نا. حدیث وچ آندا بخاری شریف وچ یہ بھی حدیث ہے, آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جیوں جیوں وقت لگدا ویسی لا یاتی علیکم زمان, جیڑا بھی بعد والا زمانہ او سی الا وبعدہ شر منہ, ہر بعد والا زمانہ پہلو تو زیادہ شرارتی لوگوں دے اوتے مبنی ہو سی. ہر بعد والے زمانے میں شر وددا ویسے. تسی کہ سو ہن حکومت وال آ گئی ہے, اس اگے تو بھی بدتر ہونا. یہ حدیث بخاری چ. تسی کہ سو نہیں ہن حالات پہ بدل دین, تسی رج رس ہو اس نال اگلے ہی وال آئے. ایک گل یہ نہیں ہوئی آئی, حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کو لوگ کس بندے پوچھیا حضور حجاج بن یوسف ات آندی ہوئی ہے کدھر ونجاں, ادھا کوئی علاج ہے؟ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرمایا صبر تکار, لا یاتی علیکم زمان الا وبعدہ شر منہ, جیوں جیوں پچھیر ہو سی کم ہور بگڑ سی. سمیتہ من نبی کا, میں یہ گل تیرے نبی کو سنی صلی اللہ علیہ وسلم. واضح ہو گیا کہ نبی پاک علیہ السلام دے زمانے جیان صحابہ جیان تابی نہیں پڑھ سکتا, تابی دے رتبے نو تبا تابی نہیں پڑھ سکتا, تے تبا تابی نو بعد والی امت قیامت تک نہیں پڑھ سکتا. ساڑھے بندے اڈیاں چاہ چاہ کے صحابہ اپڑنا چاہتے ہیں, اجے تے تو تبا تابعین تک بھی نہیں پڑھ سکتا. تے تبا تابعین بھی میں حدیث دی روشنی وچ گل کر چھوڑی جو 3 زمانے گنی وے, تو پچھلی صدی والے بھی نہیں پڑھ سکتا. انشاءاللہ کوئی اعلی حضرت نو بھی ہون دا بندہ نہ پڑھ سی. اپنے قدو اچیاں گلاں نہ کراں, اللہ تعالیٰ اپنی اوقات وچ رہن دی توفیق عطا فرمائے. ایک نقطہ یاد رکھیا ہے, ہر شے نویں چنگی ہو سکتی ہے, دین جتنا پرانا اتنا چنگا. دوجے جھلا نہ سمجھ, اسی زندگیاں ہڈائی بیٹھے ہاں. سیاڑا او ہے جڑا بڑھیاں دی گل مان لے. آج کوئی بندہ اپنا دین پیا وٹیندا, باہر دے ملکاں چ گیا تو بگڑ کا آ گیا, کسا محکمے چ ملازمت کیتی, کسے دے متھا لگا, اس دا بیڑا بوڑ چھوڑیا. انہیں پہ ہی ہوندی ہے نا. لیکن تسی آج جیڑا بندہ لینو ہٹیا, سدھے راہ تھڑکیا, اس بندے نے ازما کے ویکھ لیو, او دا انٹرویو لے کے ویکھ لیو, او دا پیو ضرور سننی ہو سی, پیو نہیں تو دادا تک گیا ہی کدھا ہی نہیں نا, ضرور سننی ہو سی. پتہ چل گیا پرانا دین سنیت ہی چلے آ رہا, آج نوے نوے راہ پہ پھٹ دین. تے جے این دا میں تو نہیں پتا تہاڈا, میں یہ تو تن پاک ہے میں کسی نے ہٹ تک کر نہ سکتا, میں تہاڈے علاقے دا پتہ جے کوئی نہیں. میں ایمانداری نال گل پیا کردا, بھئی میں ہوندڑ گل تجربے دی گل پیا کردا. بے شک جیڑا انہاں چوں کوئی بندہ اتھے بیٹھا وہ اپنے آپ تا اج تو بعد غور کر لے. بس سچی گل تے ای ہوئی ہے, تھڑکے تے میں یہاں ابے ہوری تے دادے ہوری تے ان کوئی نہ ہے. تاں آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا بہترین زمانہ میرا, وقت اس تو بعد اگوں حضور صلی اللہ علیہ وسلم توڑ تائیں تے قیامت تائیں تے نہ گل پڑھاونی. اصول اگلی حدیث وچ لب گیا کہ ہر بعد والا زمانہ شر تے مبنی ہو سی. اچھا جی, یہ 2 طبقے ہو گئے. پوری امت, تمام امتاں جو افضل, اور صحابہ اکرام اور اہل بیت اطہار اس امت دے وچوں افضل. صحابہ یاراں دی تعداد 1.25 لاکھ دے قریب حدیثاں چ آئی پئی ہے, کتاباں چ. حجۃ الوداع دے موقع تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال جنہ صحابہ پاکاں حج کیتا, انہاں دی تعداد کتاباں دے وچ 1,14,000 لکھی ہوئی. اے او صحابی نے جس امت دے وچوں سب تو اچے نے.
نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں ان اللہ اختار اصحابی سوى النبیین والمرسلین، اللہ تعالیٰ نے میرے صحابہ نو نبیوں تو بعد سب تو اچا رتبہ دے چھوڑیا، اللہ نے انہاں نے چن لیا۔ امت دے بارے فرمایا کنتم خیر امت، صحابہ پاک دے بارے حدیث وچ آیا ان اللہ اختار اصحابی، امت سب تو اچھی ہے، صحابہ سب تو انہاں دے وچوں پسند کیتے گئے۔ تھوڑا اور اترے تے ٹرو، انہاں 1,14,000 یا کم و بیش وچ کچھ خواتین، کچھ ضعیف العمر، کچھ حاضر نہ ہو سکن والے بندے بھی ہیں، لہذا لے دے کے تعداد 1.25 بندی، 1.25 صحابہ اکرام دے وچوں کم و بیش سب تو اچے بندے او نے جڑے 1400 صحابین صلح حدیبیہ دے اتے موجود ہون والے۔ یہ ترتیب علماء نے لکھی، حضور غوث پاک نے بھی غنیت الطالبین دے وچ لکھی کہ صحابہ دے وچوں سب تو زیادہ اچا رتبہ انہاں 1400 دا، 1.25 وچوں 1400 اور چنی گئے، اور پسند کر لے گئے، جنہاں دے بارے قرآن دے اندر آیا پیا ان الذین یبایعونک انما یبایعون اللہ، اے محبوب جڑے تواڈے ہاتھ تے بیعت پہ کر دین اللہ دے ہاتھ تے بیعت پہ کر دین، ید اللہ فوق ایدیہم، اللہ دا ہاتھ انہاں دے ہتھاں دے اوتے ہے۔ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ، محبوب درخت دے تھلے بیٹھ کے، رکھا تلے جنہ صحابہ پاکاں تیرے حد تے بیعت کیتی ہے، اللہ انہاں دے تے راضی ہویا۔ یہ قرآن دی آیت نے سورۃ فتح ہے 26 سے پارا، تے جنان اللہ تعالیٰ نا لے لے کے رضا دا سرٹیفکیٹ دتا تو انہاں دی بیعت دا نا لیا، انہاں دے ہتھاں تے نبی دے ہاتھ نو اپنا ہاتھ قرار دیتا، تے درخت تے بھی ذکر کیتا کہ درخت تے تھلے بیٹھ کے جنہ بیعت کیتی ہے، اس نو اس واسطے بیعت رضوان آکھیا جاندا، کیونکہ انہاں دے حق دے وچ لقد رضی اللہ دا لفظ اللہ نے استعمال کیتا، اللہ راضی ہویا، تو بیعت بھی بیعت رضوان ہے، رضی اللہ دے پیش نظر۔ یہ 1400 صحابہ ہیں، انہاں باقی صحابی نہیں پڑھ سکتے۔ انہاں 1400 صحابہ دے وچوں 313 دا رتبہ اچا، اپڑ گئے ہو جڑے جنگ بدر وچ شامل۔ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ، اللہ تہاڈی مدد کیتی بدر دے وچ جس وقت تسی کافراں دے مقابلے تے تھوڑے آؤ۔ انہاں نو اللہ دی نصرت حاصل ہے، تے جس نو اللہ دی نصرت مقدر وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ، اللہ تانوں نصرت دیتی ہے، جس نو اللہ دی مدد ہوئے اس جا اور کوئی نہیں ہو سکتا۔ اس واسطے انہاں دا رتبہ انہاں 1400 وچوں ہور اچا، یہ 313 1400 شامل ہیں، جو شہید ہو گئے سو شہید ہو گئے، باقی شامل ہیں۔ او 313 صحابی اتنا اچا رتبہ رکھ دین کہ ایک باری بخاری شریف وچ حدیث ہے، حضرت جبریل امین نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول حاضر ہوئے، انہاں آ کے پوچھیا یا رسول اللہ بدر دے وچ شامل ہون والے صحابہ نو تسی کہ رتبہ دیندے ہو؟ فرمایا اسی زمین دے اوتے انہاں دے جیا اور کسے صحابی نے نہ گن دے، یہ آقا نے فرمایا، گل مک گئی۔ اگو جبریل کے جواب دیتا، حضرت جبریل امین نے جواب دیتا یا رسول اللہ جیوں تسی انہاں دے جیا زمین تک کسے نہ سمجھ دے، جنہ فرشتیاں جنگ بدر وچ حصہ لیا انہاں فرشتیاں جیا رتبہ اتا آسمانہ وچ بھی کسی اور فرشتے دا نہیں۔ صحابہ اکرام علیہ رضوان آپس کدی کوئی برادرانہ نوک جھوک ہو جاندی ہے، جلڑ ساڈا ٹبر دا وہ بیڑ وچ آپ حصہ لیندا، سچ کوڑ نے کھیڑن لگ پوندا، صحابہ اکرام دی آپس وچ کدی نوک جھوک ہویا نا تو او آدھے نہیں
کوئی گل نہیں، یہ انہاں بدر وچ حصہ لے، یاد رکھے بدری صحابی، کچھ نہیں آکھنا ہی بدری صحابی، ایڈا حیا کرنا، بدری صحابی ہون دا ایڈا لحاظ کرنا۔ خود نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام نو معاف کیتا، درگزر کیتا، لحاظ کیتا اور فرمایا نہیں یہ بدری ہے، کچھ نہیں۔ بدر والیاں دا ایڈا رتبہ۔ یہ بھی مختصراً گل ہو گئی۔ انہاں 313 بدری صحابہ دے وچوں انہاں 40 صحابہ دا رتبہ اچا جڑے پہلے پہلے ایمان لائے تے 40 نمبر ابو حضرت عمر فاروق دا۔ حضرت فاروق اعظم تو پہلے 39 بندے مسلمان ہوئے آئے، 40 نمبر عمر فاروق دا جس وقت بنیا تے اے وہ 40 بندے جنہاں دا رتبہ انہاں 313 دے وچوں بھی سب تو اچا فاروق اعظم دے مسلمان ہون تو پہلے کمرے دے اندر نمازاں ہوندیاں۔ جس وقت فاروق اعظم مسلمان ہوئے تو انہاں آکھیا آج تو بعد للکر کے نمازاں پڑھساں۔ اس وقت اے آیت نازل ہوئی ہے، یا ایہا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین، اے محبوب تیرے واسطے اللہ کافی ہے تے تیرے اتے ایمان لے آنے والے مومن کافی۔ حضور واسطے اللہ تے مومن کافی، بڑا سخت لفظ ہے نا، بلکہ بڑا پیارا لفظ ہے نا۔ حسبنا اللہ ونعم الوکیل اسی پڑھ دیا، میرے واسطے اللہ کافی ہے، میرا بہترین وکیل ہے، لیکن اس سے اللہ نے قرآن دے بچ اے لفظ استعمال فرمایا، محبوب تیرے واسطے اللہ کافی ہے تے مومن کافی۔ مومنہ تو مراد خاص طور تے عمر فاروق مرادن، کیونکہ یہ اس دھڑے نازل ہوئی ہے جس دھڑے عمر فاروق مسلمان ہوئے۔ اسی تایاں اللہ دیاں پیاریاں کولو مدد دے قائلاں، اگر حضور علیہ الصلوۃ والسلام واسطے اللہ تے فاروق اعظم کافی ہو سکتے ہیں تے فاروق اعظم میری مشکل کشائی نہیں کر سکتے؟ مولا علی میری مشکل کشائی نہیں کر سکتے؟ کر سکتے ہیں۔ علی بھی مشکل کشا ہے، عمر بھی مشکل کشا ہے، ابو بکر بھی مشکل کشا ہے۔ اسی طرح حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں، ما زلنا اعزتا منذ اسلم عمر، جس جڑے عمر مسلمان ہویا نا اس جڑے تو پچھے اسلام نو عزت ملتی گئی۔ اے بخاری چ کہو رے ہن فاروق اعظم دا لقب اگر عزت اسلام پا چھوڑیے تے کوئی حرج نہیں، کفایت اسلام پا چھوڑیے تے کوئی حرج نہیں۔ تھوڑا اگے چلو، انہاں 40 دے وچوں دا ہور پسندیدہ تے چنے ہوئے، سب پسندیدہ نہیں، گل افضلیت دی پئی ہوندی ہے، گل انتخاب دی پئی ہوندی ہے۔ انہاں دے وچوں دا رتبہ ہور اچا جنہاں نوں آکھیا جاندا عشرہ مبشرہ۔ جامع ترمذی دے وچ حدیث ہے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ابو بکر فی الجنہ، ابو بکر جنتی ہے، عمر فی الجنہ، عمر جنتی ہے، عثمان فی الجنہ، عثمان جنتی ہے، علی فی الجنہ، علی جنتی ہے، الزبیر فی الجنہ، زبیر جنتی ہے، طلحہ فی الجنہ، طلحہ جنتی ہے، سعد فی الجنہ، سعد جنتی ہے، سعد بن ابی وقاص دی گل ہو رہی، سعید فی الجنہ، سعید جنتی ہے، عبد الرحمن بن عوف فی الجنہ، ابو عبیدہ بن جراح فی الجنہ۔ اے میں دان دے نام لے چھوڑے، یہ سب جنتی۔ ابو بکر، عمر، عثمان، علی، طلحہ، زبیر، سعد، سعید، عبد الرحمن بن عوف، ابو عبیدہ بن جراح، سب دے بارے فرمایا جنتی، جنہوں نے نام لے کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جنتی قرار دیتا۔ انہاں تو علاوہ کسی ٹیم نو
کسی مخصوص گروپ صحابہ اکرام دے نوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ اعزاز نہیں بخشیا. اس واسطے انہاں 40 دے وچوں علماء نے فیصلہ کیتا کہ سب تو اچا رتبہ انہاں داں دا. انہاں داں دے اوتے الگ کتاباں بھی ملدیاں. ایک بڑی مشہور کتاب ہے, علماء نے سمجھو سی, تسی بھی سن لیو تے کیڑا حرج ہے. کتاب الریاض النضرہ, ہرے بھرے باغ فی مناقب الاشرا, اشرا مبشرہ دی شان وچ. یہ پوری کتاب ہے, 4 جلداں چ. علامہ محب الطبری 7ویں 8ویں صدی دے بزرگ گزرے انہاں دی لکھی ہوئی ہے, بڑی مشہور کتاب ہے. کتاباں وچ گلاں آ ویندیاں, صحیح بھی کمزور بھی, مجموعی طور تے کتاب بہت اچھی. انہاں داں دے وچوں 4 دا رتبہ سب تو اچا. انہاں 4 ول کئی آیتاں اشارہ بھی کر دیاں تے خود حدیثاں دے اندر تے تصریح موجود ہے. جامع ترمذی دے اندر حدیث ہے, نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا رحم اللہ ابا بکر, اللہ تعالیٰ ابو بکر دے اتے رحمت کرے, زوجنی ابنتہ وحملنی الی دار الہجرہ, اس نے اپنی بیٹی میرے نکاح چ دتی. بیٹیاں اور بھی نکاح چاہیے, اے کیوں گنی نے؟ پتہ چلدا اس بیٹی دے بھی رتبہ اللہ نے ہور بنایا تے بیٹی دے پیو دا رتبہ بھی اللہ نے ہور بنایا. زوجنی ابنتہ, اپنی بیٹی میرے نکاح دتی, وحملنی الی دار الہجرہ, تے ہجرت دی راتی میری سواریاں دا بندوبست کیتا. ایک مطلب یہ بھی بندا میں نے موڈیاں تے چائی پھریا. رحم اللہ عمر, اللہ تعالیٰ عمر تے رحمت کرے. یقول الحق, حق بولنو نہیں راندا, ولو کان مرا, ہمیں کوڑا ہوئے. وترکہ الحق وما لہ صدیق, سچ دی خاطر ہکلیاں ہو وینا بھی وارث دنیا چھوڑ ویس حق نو نہیں چھڑے گا. اسی حق دیاں گلاں کریے نا تو ساری حدیثاں بیان کرو. رحم اللہ عثمان, اللہ تعالیٰ عثمان تے رحمت کرے. یستحجیہ الملائکہ, آسمان دے فرشتے بھی عثمان دا حیا کریں دے. رحم اللہ علی, اللہ تعالیٰ علی تے رحمت کرے. اللہم ادر الحق معہو حیثما دار, یا اللہ علی جدے جاوے حق ادے کر دے. وہ حق دی واری آئی تو مولا مرتضیٰ دا بھی ذکر ہے, حق دی واری آئی تو عمر دا بھی ذکر ہے, عمر دی واری آئی تو عمر دا ذکر وکری ٹھاٹھ نہ لے, علی دی واری آئی تو علی دا ذکر حق دے حوالے نال وکری ٹھاٹھ نہ لے. حق دی واری علی والا حق نہ چھپائیں, تو حق دی گل کرن والے عمر والا حق بھی نہ لکائیں. اکٹھا بیان کرے سن تو سنی صدی سے. چواں دا ذکر اس حدیث وچ, 5ویں کسے دا ذکر نہیں, 4 دے وچوں کسے نے چھڈیا بھی نہیں, 3 دا ذکر بھی نہیں, پورے 4 دا ذکر ہے. پتہ چل گیا کہ حضور صلی اللہ علیہ وسلم نے 4 یاراں نوں وکھری شان عطا فرمائی. 4 یار دا نعرہ تاں لینے آ, یاد رکھنا 4 یار دا نعرہ خلافت دے پیش نظر نہیں. 4 یار دا نعرہ اس واسطے کہ حضور نے کئی حدیثاں دے وچ انہاں 4 دے ذکر وکھرا کر کے کیتا. اسی طرح ایک اور حدیث چاہندا, یہ الریاض النظرہ جب کی کتاب دسی وہ بھی حدیث ہے, شفا شریف وچ بھی ہے, مجموع الزوائد وچ بھی ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا ان اللہ اختار اصحابی سوى النبیین والمرسلین, اللہ تعالیٰ نے میرے تمام صحابہ نو نبیاں تو تھلے تھلے چون لیا. واختار علی منہم 4, اللہ نے میرے واسطے 4 چنیا. واختار علی منہم 4, 4 دن 4, اللہ نے میرے واسطے 4 چنیا. ابا بکر و عمر و عثمان و علی, ایک ابو بکر ہے, دوجا عمر ہے, تیجا عثمان ہے, چوتھا علی ہے. ہم خیر اصحابی, اے میرے سارے صحابہ دے وچوں افضلن, اے لفظ آیا پہ, اے داں وچوں بھی افضل ہے.
وفی اصحابی کلہم خیر، اونج میرے سارے صحابی بھلا ہی بھلن، خیر ہی خیرن، افضل ہی افضلن. یہ میں تمہیں دو حدیث سنا چھوڑی، ایک حدیث اور سن لو 4 دے حوالے نال. ابو داؤد حدیث ہے 4646 حدیث کا نمبر ہے، سوکھا نمبر ہے 4646. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا میرے تو بعد خلافت راشدہ 3 سال ہو سی. کتنے سال؟ 3 سال. حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ صحابین وہ حدیث بیان پہ کرتے ہیں. سامنے شاگرد بیٹھے، ایک شاگرد بچوں بولیا حضور کچھ بندے آدم حضرت علی المرتضیٰ خدا نہ خواستہ چوتھے خلیفہ کوئی نہیں. حضرت سفینہ جواب دیتا کذبت استاہ بنی مروان، اے بنو مروان نے گند کیتا، گندی گل کیتی. آپ نے فرمایا سن 2 سال ابو بکر دے، 10 سال عمر دے، کتنے ہوئے؟ 12 سال عثمان غنی دے، کتنے ہوئے؟ پیچھے رہ گئے 6 سال. حضور پہ فرماتے ہیں 3 سال خلافت راشدہ، اگلے 6 سال حضرت علی المرتضیٰ دے بن دے، وہ بچ نہ پائیے. حضور دی حدیث پوری نہیں ہوندی. پتہ چل گیا، دلیل دے رہے صحابی، پتہ چل گیا حضرت علی المرتضیٰ خلیفہ برحق کرنا. کدی غور کرو تے گل کرو، یاد رکھیا ہے گل بالکل پکی ٹھکی ہے. جڑا اسی حق 4000 دا نعرہ لینے اے انہاں بندیاں دے خلاف ہے جڑے 3 یارن حق مندے آئے تے چوتھے نے نائے مندے. حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت برحق ثابت کرنے واسطے اہل سنت نے حق 4000 دا نعرہ لایا. حق 3 یار آکھن والیاں دا مقابلہ کیتا گیا حق 4 یار نال. اور اے حدیث جڑی میں اگے سنائی ہے اس دی دلیل ہے. اج کل جھلڑ ساڈا ٹبر ہے نا، سان کو نہیں پتہ ہوندا بھائی اسی جاننا بھائی اے نعرہ حدیث دے مقابلے تے ہے نہ بخدا ایسا نہیں. وہ اپنی جگہ تے نعرہ حق ہے، یہ نعرہ اپنی جگہ تے حق ہے، وہ بھی ٹھیک ہے، جائز ہے نعرہ حیدری. نعرے سارے جڑے شریعت دے مطابق ہون سارے جائز، لیکن 4 یار دا نعرہ صرف 3 یاراں اُتے فل سٹاپ کرن والیاں دے خلاف تیار کیتا گیا. یہ خارجیاں دے خلاف تیار کیتا گیا. یہ میں تن 4 یار دے بارے مختصر عرض کر دیتا. انہاں 4 دے وچوں پہلے 3 دا رتبہ زیادہ. بخاری، ابو داؤد، ترمذی وغیرہ بے شمار کتاباں یہ حدیث کثرت نال آندی ہے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمادیں کننا نقول ورسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حی. تھوڑا لفظی فرق ہے. اسی سارے صحابی بول بول کے آدھیا سے حضور صلی اللہ علیہ وسلم دیا ہون دیا کہ آدھیا سے ان خیر هذه الامت ابو بکر ثم عمر ثم عثمان. اس امت دے وچوں سب تو اونچا رتبہ ابو بکر دا، پھر عمر دا، پھر عثمان دا. یہ 3 یاراں دی شان وچ وکھری حدیث بھی ہے. ایک حدیث تن یاد ہو سی، کافی ساری کتاباں حدیث موجود ہے. ایک باری نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اود پہاڑ تے گئے تے نال حضور دے نال ابو بکر صدیق، عمر تے عثمان 3 نال. اود پہاڑ کمبیا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اسکن یا احد، اے اود ٹھار جا، کھلوت کر. فإن عليك نبيا وصديقا وشهيدين. حالت نسبی میں بنا رہا ان دی وجہ، یا ان نہ ہوئے تو فروسی فعليك نبي
وصدیق وشہیدان، تیرے تے ایک نبی ہے، ایک صدیق ہے تے دو شہید ہیں۔ نبی کون؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم خود۔ صدیق کون؟ ابو بکر صدیق۔ دو شہید کون؟ عمر فاروق تے عثمان غنی۔ یہ انہاں ترین دی وکری ٹھاٹھ۔ انہاں ترین دے وچوں دو دا رتبہ ہوتا ہے۔ الگ الگ حدیثاں آئیاں پئیاں، میں تاں اے ترتیب پہ بیان کردا اپنے کولوں تے میں بنائی کول۔ انہاں دوں دا ذکر حضور نے وکری ٹھاٹھ نال کیتا۔ جامع ترمذی، ابن ماجہ اور بہت ساری حدیث دی کتاباں دے، مسند احمد وچ بھی حدیث موجود ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر و عمر سیدہ کہول اہل الجنت، ابو بکر تے عمر جنتی بڈھیاں دے سردارن۔ اس امت دے وچوں انہاں دوں دا رتبہ وکھرا، تمام جنتی بڈھیاں دے سردار، سیدہ کہول اہل الجنت۔ اسی طرح ایک حدیث وچ آندا ہاذان السمع والبصر، ابو بکر تے عمر اے انجن جویں میریاں اکھیں تے کان ہون۔ سماعت اور بصارت انسان دے سب تو وڈے آزان اور سب تو وڈے ذرائع۔ اللہ تعالیٰ نے انہاں دو یارانو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت واسطے بطور اکھ تے بطور کن چن لیا۔ اس طرح دیاں ہور حدیثاں بہت ہیں، میں تن مختصراً دس دینا کہ مشکات ایک حدیث دی کتاب ہے۔ اس کتاب دے اندر مناقب دا ذکر ہوندا نا، تھوڑی جی گل اوکھیرڑی ہے، گھبریا ہے نہیں۔ شانہ دا ذکر ہوندا تے ٹھلا جا اُتے نام لکھیندا۔ مشکات جے لکھے وا شان ابو بکر، مناقب ابی بکر یا فضائل ابی بکر، ابو بکر دی شان اگے لکھے وا، تھوڑی دیر تو بعد ابو بکر دی شان بیان کرن تو بعد اگے لکھے وا عمر دی شان، عمر دی شان بیان ہوئی۔ اس تو اگے چند حدیثاں بیان کر کے اگے لکھے وا مناقب ابی بکر و عمر، ابو بکر تے عمر دی اکٹھے مناقب۔ تھوڑی حدیثاں لکھ کے اگے بات لکھے وا مناقب ہا، عثمان غنی دے مناقب اگے دتے ہوئے بات اگے لکھے وا مناقب ہا اولائے الثلاثہ، انہاں ترین دے وکھرے مناقب۔ اے سرخیاں مشکات وچ موجود ہیں، میں آپ کوئی نہیں گھڑیاں۔ انہاں دوں دے وچوں سب تو اچا رتبہ، اور اس امت دے وچوں نبی پاک علیہ الصلوۃ والسلام تو بعد سب تو اچا رتبہ سیدنا ابو بکر صدیق۔ طبرانی وغیرہ اور کافی ساری کتابوں میں ایک حدیث موجود ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک باری ڈٹھا حضرت ابو درداء صحابی، انصاری صحابی، حضرت ابو بکر صدیق تو اگے اگے لگ کے ٹرے ویندے آئے۔ ہن بظاہر دیکھا جائے تو ساڈے عام رواج دے مطابق ایڈی گل کوئی نہیں، بندے اگڑ پچھڑ ہو ویندے، لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس گل نو برداشت نہیں کیتا، چھڑا اگے ٹرنا۔ فرمایا اے ابو درداء اتمشی قدام رجل لم تطلع الشمس على رجل افضل منه سوى النبيين والمرسلين، اے ابو درداء اس بندے دے اگے لگ کے پہ ٹردا جس تو اچا بندہ نبیاں تو ہیٹھا ہیٹھا ہے، اس سورج نے نہیں ڈٹھا۔ سورج نے ایڈا اچا بندہ نبیوں تو تھلے تھلے نوں تکیا۔ بھائی گل حضور انج بھی فرما سکتے آئے بھئی اے تیرے تو افضل ہے، تابی بڑی شان آئی۔ آقا اے فرما دیں دے بھئی اے امت دے وچوں سب تو افضل ہے، تابی گل سمجھی وینی آئی۔ آقا اے فرما دیں دے بھئی نبیوں تو بعد دا اچا رتبہ، تابی گل سمجھی وینی آئی۔
لیکن اس تو بھی اگا ود کے آقا نے اہتمام کیتا کہ اس جہا بندہ نبیاں تو بعد سورج نے نہیں ڈٹھا، دیوں نہیں چڑھیا اے ہو جائے بندے تے نبیاں تو بعد۔ سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ بھی انہیں فرمائندے، آپ فرمائندے اے مسند احمد، سنن ابن ماجہ اور بے شمار کتابہ دے اندر 80 سندہ نال یہ حدیث موجود ہے، 80 بندہ اس نے روایت پہ کرندہ۔ مولا مرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اِنَّ خَيْرَ هَذِهِ الْأُمَّةِ ابو بکر ثم عمر، اس امت دے وچوں سب تو اچھا رتبہ ابو بکر دا، اس تو بعد عمر دا۔ اس مضمون دیاں اور بہت ساری حدیثاں آپ رضی اللہ تعالیٰ عنہ اے بھی فرما دیں فضائل صحابہ دے وچ امام احمد بن حنبل جڑے امام بخاری دے استادن، انہاں ایک تو زیادہ مقامات دے ہوتے حدیث نقل کیتی ہے۔ مولا مرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا من فضلنی علی ابی بکر و عمر فجلتہ حد المفتری، جس آکھیا میں ابو بکر تے عمر تو اچھا افضل ہاں، میں اس نے 80 کوڑے مرے سے، 80 سٹا مرے سے۔ اللہ تعالیٰ مولا علی دے لتر تو سانو بچائے، انہاں دی مار تو اللہ سان پناہ دے وے۔ جتنی میں گزارشات پیش کیتی ہیں تو سا محسوس کیتا اسی میں تقریر گھٹ تے کلاس دی طرح درس چوکھا دیتا، ایسی تقریر کیتی ہے تو اڈے ذہن چ بہ جائے، کل تسی اس نو یاد کر کے اگے دی تبلیغ کر سکو۔ اس کائنات دے وچ سب تو اچھی امت کیڑی ہے؟ امت مسلمہ۔ میں ڈھیر بولیا دے بارے اس امت دے وچوں سب تو اچھا رتبہ کدا؟ صحابہ پاکاں دا۔ صحابہ اکرام دے وچوں سب تو اچھا رتبہ کنہ صحابیاں دا؟ 1400 بیعت رضوان والے صحابیاں دا۔ انہاں 1400 وچوں اچھا رتبہ کدا؟ سبق سنائی چلو نا، 313 وچوں اچھا رتبہ کدا؟ 40 صحابہ دا۔ 40 وچوں اچھا رتبہ کدا؟ اشرا مبشرہ 10 صحابہ دا۔ 10 وچوں اچھا رتبہ کدا؟ 4 یاراں دا۔ 4 وچوں اچھا رتبہ کدا؟ 3 دا۔ 3 وچوں اچھا رتبہ کدا؟ 2 دا۔ 2 وچوں اور اس امت دے وچوں سب تو اچھا رتبہ حضور تو بعد کدا؟ حضرت ابو بکر صدیق دا۔ اللہ تعالیٰ مینوں تہانوں حق سمجھن دی، حق یاد رکھن دی، حق دا مبلغ بنن دی اور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے دین دی خدمت کرن دی مخلصانہ اور حکیمانہ توفیق عطا فرمائے، اور اس مسجد نو اللہ شاد آباد رکھے، تو ہڈا بانا اللہ قبول کرے۔ خاص طور تے اے نورانی چہرے علماء کرام بیٹھے، انہاں دا تشریف لہانا اللہ اپنی بارگاہ وچ قبول کرے، اے مسکین نو سننا اللہ انہاں دا قبول کرے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔